السلام علیکم جی۔ ایس ٹائم اسیں کھلوتے آں اشتیاق صاحب دے کول۔ اشتیاق صاحب ساڈے پنڈ دے آ جی، ایتھے بڑی معروف مشہور شخصیت آ جی، ساڈے وڈے بھائی آ جی۔ تے ایہہ اج سانوں لے کے آئے آ جی اپنے پرانے کلاس فیلو کول، طارق صاحب کول۔ طارق صاحب آ جی ایہناں دا، اسیں ایہناں دے گھر کھلوتے آں۔ اک گدڑ پنڈی؟ 476۔ 476 دا نام ای اے کوئی؟ ہاں جی، 476۔ 476 گاف بے، اوتھے اسیں کھلوتے آں، کوٹہ جگراواں اڈے دے کول۔ ہاں، کوٹہ والے اڈے تے۔ ایہناں نے وی اپنا سکول بنایا ہے، ماشاءاللہ بہت وڈا سکول آ۔ اشتیاق صاحب دا وی بہت وڈا سکول آ تے دوویں اساتذہ ساڈے واسطے بڑے محترم آ جی۔ تے ہن تسیں کہو گے وی توں کرن کی آیا؟ میں دسدا۔ کیمرہ مین ایداں دکھا رہیا سارے۔ آہ جیہڑے درخت پودیاں دا شوق کیتا ہے، مینوں چنگا اینا لگا وی جداں اشتیاق صاحب نے دسیا، رانا صاحب دے وی ایہہ کلاس فیلو آ جی، سانوں جداں دسیا نا، اسیں کہیا نہیں یار، جے بندے دا شوق دکھائیے وی ایداں گھراں دے وچ اسیں ایداں پودے لا سکدے۔ ہن ایس ٹائم لوکاں دے گھراں دے وچ گرمی آ، ایتھے ٹیمپریچر بالکل نارمل آ، عین ٹھیک آ کم، ٹھنڈی ہوا آ رہی اے۔ تے ہور ایہناں نے شوق کیتا، جیویں نال نال کھڈے آ نا، تہانوں دسدا جانا وی کھڈیاں دے وچ کی کی لکویا ایہناں نے، ایہناں نے تاڑیا ہے کی کی۔ نال نال پودے، تے پودے وی ایڈے ایڈے قیمتی لائے ہوئے آ وی کنگھی پام دا ایڈا پودا لئیے نا تے خبرے 2 لکھ دا لبھے۔ نہیں، 20,000۔ 20,000۔ او نہیں جی، 20,000 دا نہیں، تسیں میں کہہ تا بس، جدوں کہہ تا، ایہہ 2 لکھ دا وی نہیں ایڈا پودا لبھدا کنگھی پام دا۔ تے جیہڑے ماشاءاللہ ایہناں نے آپ پالے آ، بٹ سارے ای پودے بڑے قیمتی آ۔ اگے اگے تریا، کیمرہ مین توں اگے آ۔ آہ ہے۔ آہ پودے دی آہ شکل دکھا پودے دی، ایس دی۔ ہاں، ایہہ کروندا پودا۔ دیکھ کیسا خوبصورت پودا توڑ تک لگا ہویا۔ آہ ایداں گھر آ تے ایداں کھلی تھاں دے وچ پودے ای پودے لائے آ۔ باقی فائیکس لگی اے، فائیکس، فائیکس بڑی قسماں دی لگی آ، ہزار قسم دی فائیکس ای لگی اے، وکھری وکھری۔ ہور پودے اگانہہ دکھانے آں تے آہ کھڈے دے وچ ایہہ ہن ایداں دکھن گے کہ نہیں دکھن گے؟ قریب کر کے چل۔ ہاں جی۔ تسیں جی ہن اپنا، طارق صاحب نوں میں دین لگیا سپیکر، تے ایہہ اپنا پچھوکڑ وی دسن گے تے نال نال دسن گے وی کھڈیاں چ کی کی تاڑیا۔ ہن اگانہہ اگانہہ تسیں پودیاں دا وی دسی جانا، ہر شے دسی۔ دسو ہن ایہدے چ کی اے کھڈے چ؟ ایہدے چ ڈوو ہے جی۔ ایہہ اگے آنڈے والیاں مرغیاں جی، ایہہ اگے فینسی مرغیاں، آہ چھوٹیاں والیاں بینٹم۔ ایہہ لاگے۔ ایہہ اپر ایہناں دے، ہو سکدا جی اندر جالی دے نال جا کے لا۔ ہاں، نال لا کے دیکھدا جے دکھ جے۔ اوہ چٹی مرغی تے کرو۔ کھول لو، نہیں تاں ایہنوں کھول لو۔ ٹھہرو، ٹھہرو۔ ہاں، ٹھیک آ۔ آ گیا، آ گیا نظر۔ اچھا، کھول لئیے، ٹھیک آ۔ آہ جیہڑیاں باہر نکلن لگیاں، اوہ تھلے۔ دیکھو، آہ نکی جیہی مرغی۔ دکھا وی ہن۔ لے۔ ایہہ نکی۔ ایہہ فینسی مرغیاں جی۔ ہاں، فینسی ہے جی، ایہہ فیشنی جیہنوں کہندے۔ ایدھر دکھاؤ۔ اوہ بند کردا رہ، خیال توں بند کر دے پورا۔ ایہہ آنڈیاں ایہہ آنڈیاں واسطے مرغیاں۔ ایہہ کوئی کاروبار نہیں ہے، ایہناں نے صرف آپدے واسطے، آپدے بچیاں واسطے، اپنے واسطے، کھان پین واسطے تے۔ ایہہ تے نہ کھولیو، نکل جانے۔ ایہہ آ دوآ۔ ہاں، ایہہ نکل جانے۔ ایہہ نہ کھولیو، ایہناں نے اڈ جانا۔ ایہہ کھمرے آ۔ ایہہ ڈوو کہہ لو، گھگیاں کہہ لو۔ گھگیاں، گھگیاں۔ اچھا، ہن تسیں نال نال اگانہہ ترے جاؤ، تسیں اپنا دسو جی، کتھوں تسیں انڈیا چوں آئے آ کہ ایتھے دے آ، کی گل بات؟ اچھا جی، اسیں 476 گاؤں ساڈا جی۔ ہاں جی۔ ایہہ اڈا سٹاپ کوٹاں والا، کوٹاں دے اڈے دے نال ای ایہہ ساڈا گھر ہے جی، تے اوہدے نال ای احسن ماڈل سکول ہے جی۔ تے گھر دے اندر ایہہ پودے اسیں لگائے، ہر قسم دی کوشش کیتی ہے اچھے توں اچھے پودے لگائیے۔ تے اوہناں دے نال ای اسیں اپنا شوق پورا کیتا، مرغیاں رکھیاں، آہ ڈوو ہے چائنا نال، اگے موراں دے۔ اچھا، واہ، واہ، واہ۔ آہ اتے بیریاں لائیاں۔ آہ بیر لگے، بیریاں لگیاں تاکہ ایہناں نوں بیر وی حاصل ہو جان، ایہناں نوں سایہ وی مل جائے۔ ہاں، بیریاں لگیاں تے انگوراں دیاں ویلاں چ آئیاں بیریاں، لمے بیر آ۔ ہاں جی۔ اوہ دسو طارق صاحب، کی شے؟ ایہہ چائنا ڈوو ہے جی۔ ہاں جی۔ اچھا، اچھا، گھگیاں ایہہ وی؟ ہاں، ایہہ چائنا چھوٹے، ہاں جی۔ ایہہ وی گھگیاں، فیر وچ مرغیاں، دیسی مرغیاں۔ ہاں جی، ایہہ جامن دا پودا لگا جی۔ ایہہ جامن کوئی نویں نسل آئی آ، کوئی نویں قسم دی آ، کہندے وی ادھا ادھا کلو دی جامن لگنی ایہنوں۔ ایہہ وڈی جامن نہیں لگدی؟ ہاں جی، بڑے سائز، گلاب جامن ایہنوں کہندے آ۔ گلاب جامن۔ گلاب جامن لگے۔ تے اوہ ویکھ، پودا دکھایا؟ ہاں، اوہ کیکٹس، کیکٹس دا پودا جی۔ لے، دکھا پیا پودا کیکٹساں دا۔ کیکٹس جی۔ کیکٹس۔ وائٹ کیسل آ نا، جاوید جی، وائٹ کیسل آ نا۔ اوہ آئے ہوئے آ۔ آہ بسمارکیا پام دا پودا لگا جی۔ اس توں اگلی سائیڈ تے آہ چیکو دا پودا جی۔ ہاں، چیکو۔ نال ای اناراں دا پودا جی۔ لے، چیکو، انار۔ ہاں جی۔ انگور۔ تے ایہہ اندر دوسری سائیڈ تے آ جاؤ تے ایدھر امروداں دے پودے آ جی۔ ہاں جی، ایہنوں اک واری ایہنوں چلو، ایہنوں وی دکھا اک واری۔ ایہنوں ہن اک واری کھلو کے ایدھروں ایہنوں دکھا وی ایہہ سڑک جیہڑی تے اسیں ٹر رہے آں، ایدھروں ایہنوں وی دکھا۔ ایدھروں اسیں آ گئے آں، ہن اسیں ایہنوں چلے آں۔ ایہہ گلاباں دی کیاری اے جی۔ اچھا، ایہہ گلاب لگائے، ہن گرمی اے، ہن پھل نئیں لگے ایہناں نوں۔ آہ ایلوویرا، جیہنوں کوار کہندے آ، کوار گندل اے۔ ایہہ اسیں پلاٹ پورا لگایا جی۔ تے ایہہ سامنے ایدھر نمبو لگے آ جی۔ ایہہ شہتوت اے، ایس سائیڈ تے انار اور امروداں دے پودے۔ کنا کو ٹائم ہو گیا جی ایہہ تہاڈے سارے پودے لگے نوں؟ ایہہ تقریباً 6 سال ہو گئے، 5 توں 6 سال جی۔ ایہہ کروندا جی؟ ایہہ کروندا، چائنا دا کروندا کہندے جی۔ ہاں جی، چائنی کروندا۔ امروداں دے بوٹے آ وچ، پھل لگیا امروداں نوں، پورا پھل چکیا امروداں۔ تے اگلی سائیڈ تے جی اسیں آہ لو برڈ رکھے آ۔ اچھا، ایہہ وی دیکھو جی کیسی گل آ، ایہناں نے آپدے شوق واسطے ہی رکھے آ۔ راہ طوطا، گانی والا طوطے، بولن والے طوطے۔ کیمرہ مین اندر چل جے؟ ہاں، چل، کوئی گل۔ چلو، اندر چل جے، آپاں باہر کھڑا۔ ہاں جی۔ تے اتے طوطے آ دوئے۔ ہاں جی، لو برڈ، لو برڈ رکھے آ۔ رنگ برڈ؟ لو برڈ، لو، لو برڈ۔ ہاں جی۔ لو برڈ۔ رنگ برنگے، لو برڈ دا مطلب ہوندا رنگ برنگے طوطے۔ ایہہ تہاڈا جی، تہاڈے وی جی بندہ تہانوں چاہن والا جی۔ آ رہے آں، چودھری آ رہے تیرے والے۔ نکے نکے آ جی، بڑے سوہنے۔ نیچے مارو کیمرہ۔ ہاں، دیکھو نا کیسا رونق بنائی ہوئی اے۔ کیوں اشتیاق صاحب؟ ہاں، زبردست آ کم۔ ہیں، دل لگا رہندا بندے دا۔ بھاندا کم۔ ہاں۔ پیسہ دیوے تے ایویں خرچ کرنا چاہیدا۔ ہاں۔ صحیح مشاغل تے خرچ ہوئے پیسہ۔ ہاں، دیکھو، ایہہ خدمت آ قوم دی وی، ملک دی وی۔ جیہڑے آ پودے لائے آ، آنڈھ گوانڈھ دے گھراں دے وچ وی۔ ایہہ فنچز اے جی۔ ہاں جی، چھوٹیاں۔ ایہناں نوں جالی ذرا بریک کیتی اے، نکل جاندیاں سی جی۔ کھول لو تاکی، نئیں تاں مڑ جی۔ نئیں، توں اڈا ہی نہ دئیں۔ نئیں، نئیں۔ ایہہ اگے چل جانی آ۔ بس اینی کو رکھ لو۔ دیکھے سی آپاں، پرندے دیکھے سی۔ کتھے جی؟ تسیں کہندے سی نا، اوہ فلاں جگہ میں دیکھ کے آیا پرندے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ وی لیندے کوئی نئیں؟ اوہ اوہناں چوں لیاندے، میں ملتانوں لے کے آیا جی۔ اچھا۔ ہاں جی۔ اوہ اڈا دینی آ ایہہ، اوہ دکھاؤ، دسو اوہدے بارے چ کی دکھا رہیا ایہہ۔ ایہہ جی فنچز اے۔ کہہ لو چڑیاں جی، چھوٹیاں جی، رنگ برنگیاں چڑیاں کہہ لو۔ والے طوطے دکھائے وڈے؟ اوہ سرے تے۔ اوہ کوکٹیل اے جی طوطے۔ یار توں کوکٹیل دکھائے نئیں، اُراں نوں تر پیا توں۔ کاہلی تینوں۔ سیٹ اپ شوق واسطے لایا۔ بس اللہ نے بنا۔ ہاں، شوق دی گل آ نا، میں ایداں دا ہی بنا رہیا۔ ایہہ کم دن رات بندہ بیٹھا سوچدا، ایہنوں ایہہ کرنا، پودے نوں ایتھوں لانا، ایتھوں پٹنا۔ اک پودے کئی واری پٹ کے اودھر لائے، کدھر کیتے، فیر بندے۔ تجربے ہوندے آ۔ پہلی واری اسیں کداں لاتے، اسیں اکٹھے، ایتھے ہور لاتا، ایتھے لاتے، فیر سوچیا نئیں، اکو جگہ تے اک جیسے پودے ہون۔ ہاں جی۔ ایتھے پہلے کچھ ہور پودے لائے سی، ہن فیر پٹ، چلو جی۔ دسی جاؤ، دسی جاؤ گل۔ ایہہ جی، آہ اناراں دے پودے آ، ایہہ کنگھی پام وی، امرود وی اے، تے باقی ایہہ چائنا دا کروندا، ایہہ اسیں باڑ لگائی ایہناں دی۔ اچھا۔ ہاں، خوبصورتی واسطے جی۔ ہاں، ہاں، واہ۔ تے آہ وی ایروکیریا دا، اگلی سائیڈ تے کھجور اے۔ آہ بیٹے کتھوں لئے سی؟ آہ بیٹے، ادھے ایہہ بیٹے فتح جنگ توں لیاندے سی جی ٹرک چ۔ کیمرے، آہ بیٹے دکھا۔ ایہہ اسیں آپ بنائیاں جی۔ اچھا۔ ہاں جی۔ ڈیزائن ڈیزائن آہ سارا آپ لایا جی، بنایا۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ کتھوں سکھیا کم؟ ایہہ نیٹ توں دیکھ لیا سی کہ تالاب ایداں دا سوہنا لگنا، 8-10 دے کے فیر اپنا آئیڈیا اپنی جگہ دے مطابق۔ اچھا، ایہہ بیٹے لیاندا کتھوں؟ ایہہ فتح جنگ توں ٹرک چ منگائے سی۔ اچھا۔ جہلم دے کول اے نا جی ایہہ کوئی؟ ہاں، ہاں جی، فتح جنگ۔ ایہدا پانی کدھر گیا ٹوئے دا؟ پانی کڈھ دتا، پمپ نال کڈھ دئی دا باہر جی۔ جدوں فنکشن ہوندا فیر کری دا جی۔ اچھا، پروگرام فنکشن ساڈا۔ ایتھے کردے؟ فنکشن اسیں کوئی افطاری کرا لئی، کوئی بیٹے دی منگنی ہو گئی، کوئی اپنا ہو گیا دعوت نامہ، فیر ایہہ چلائی دا، نئیں تاں فیر گند پیا رہندا جی پانی دا۔ اچھا، ٹھیک اے۔ چلو، جداں تہانوں سہولت آندا تاں ٹھیک اے۔ مطلب، ایہہ تاں نھیری چلنی نا پانی وچ گندا، فیر اوہ بھیڑا لگنا۔ ایہدا کی ناں رکھیا؟ ایہدا ناں ٹومی اے جی۔ ٹومی نوں باہر سدو جی۔ ٹومی آ جا۔ منٹو۔ اوہ مور پھردا جی، چٹا مور ویکھ نا، ہرے گھاہ دے اتے چٹا مور، کیا خوبصورتی بنی اے۔ ایہہ سی نا جی، فائیکس دے دو تن قسماں دے دوناں سائیڈاں تے پودے لگائے آ۔ ایدھر وڑ جا۔ ہن کھجوراں دکھائیے تے لگیاں۔ چلو، ایدھر وڑ جا کیمرہ مین۔ نئیں، نئیں، اک منٹ، ایدھروں دی راہ توں وڑدے آں نا۔ چلو، ٹھیک۔ تے اوہ دیکھو جی، کھجوراں دکھاؤ لٹکیاں، گچھے لٹکے ہوئے آ۔ ایہہ کیہڑے ملک؟ ایہہ حلاوی کھجور ہے جی۔ حلاوی کھجور لگی۔ دیکھو کیسی گل آ۔ ایہہ چھوٹیاں نوں لگ گئیاں سی، پچھلے سال وی لگیاں سی۔ ہاں۔ اوہ دو تن پودے چکوترے دے آ، چار جی، اوہ لگا چکوترے۔ لگے آ، چکوترے لگے۔ میں اگے ایہی دیکھ رہیا سی، پھلاں والے بوٹے نہیں آ رہے، لیکن آ گئے، پھلاں والے وی آ گئے جی۔ انگور آ گیا، امرود آ گیا، انار آ گیا۔ اوہ شہتوت دا بڑا وڈا پودا لگا، شہتوت لگدے لمبے جی۔ کالے کہ چٹے؟ اوہ چٹے جی۔ اوہ پر شہتوت پر، ہاں جی۔ کالے رنگ دا۔ تے کھجوراں تاں چھوٹیاں چھوٹیاں ہی لگیاں، بچے وی دینے شروع کر ہاں جی، بچے ہن ایہہ سائیڈ تے کراں گے جی کب۔ آ جاؤ جی۔ باقی نرے شوق دی وی گل نہیں، ایتھے آؤ۔ باقی نرے شوق دی وی گل نہیں جی، تھوڑی جیہی پیسے دی وی گل آ، جیہڑی گل سچی ہووے۔ اذان ہو لوے جی۔ ہیلو۔ چلو، تسیں میرے لاگے رہو نا، آواز وچ آندی ہووے۔ ایہہ باقی نا جی، گل جداں اگے اشتیاق صاحب کر رہے سی وی شوق وی بڑی ضروری ہوندا، ذوق شوق دی وی گل آ، باقی تھوڑی جیہی خرچے دی وی گل آ۔ دیکھو، اینی جگہ پودیاں واسطے دینی، ایہہ وی فیر اوہ عام بندہ ہر بندہ دے سکدا۔ تسیں دیکھو نا وی ایہناں نے خاصا، کنی کو جگہ ہونی؟ ایہہ تقریباً سارا تے 1 ایکڑ بندا تقریباً۔ ہاں، کلہ پورا دیا ہے۔ تے آ ہن جیہڑے فوارے مگر ساڈے چل رہے آ۔ گراؤنڈ دا ہجے اسیں کھبا پاسا دکھایا، سجا پاسا تاں دکھایا ہی نہیں۔ اصل جڑی بوٹیاں جیہڑیاں، اوہ تاں اس پاسے لگیاں۔ ایہہ مور دیکھو۔ آہ مور۔ جی، اگے تہانوں چٹا مور دکھایا، ہن تہانوں نیلا مور دکھاندے آں۔ آ جا۔ ایہہ جی جاوا کہ نہیں، black shoulder. Black shoulder. Black shoulder, ہاں۔